مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکا نے آیا راہ پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وکھا نے آیا پھسے ہوئے سر جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوگو ساڈے ستڑے نصیب جگاں نے آیا کہہ دیو سبحان۔ آپ نا ایک دفعہ اپنے چاچے ابو طالب دے نال گئے شام دی طرف حضرت ابو موسیٰ اشری رضی اللہ تعالیٰ فرماندے نے اپنے چاچے ابو طالب دے نال تجارت واسطے جاندے نے اجے بچے سن چھوٹے جے ایک جگہ تے پڑاؤ ڈالیا حسائیاں دا راہب جیڑا ہے انہیں ویکھیا قافلہ آیا ہے تے انہیں اپنی انجیل دے اندر پڑھیا سی ایک قافلہ آئے گا تجارت دا او دے اندر ایک نبی ہوئے گا ہی ہوئے گا نبی ہوئے گا اور راہب اس تو پہلے کدی اپنے مکان چو نہیں سی نکلیا اس دن نکلتا ہے جدن قافلہ آن کے دیکھو پڑاؤ ڈالتا ہے تے راہب دوڑیا ہوندا ہے پورے قافلے چ ویندا ہے بچہ نظر نہیں آندا تو انہیں پوچھا بھی تھوڑے وچ کوئی بچہ آیا ہے او سامنے اونٹ پیا چاردا ہے بلایا جاندا ہے تے جلدی دے نال میرے پیغمبر دی کمر تو کرتا چک دیندا ہے وہ کہن لگے بھائی گل کی ہے گل تے دس فرمایا میں اپنی انجیل چ پڑھیا سی ایک قافلہ آئے گا شام دی طرف تجارت دا قافلہ مکے چو چل کے آئے گا وہ دے وچ ایک بچہ ہوئے گا وہ دے کندیاں دے درمیان مہر نبوت ہوئے گی جویں سیب ہوندا ہے یا کبوتری دا انڈا ہوندا ہے اس آنڈے دی طرح مہر ہوئے گی انہیں جو کرتا چوک کے ویکھیا تے نبی دے دو کندیاں دے درمیان مہر موجود سی تو انہیں پھر پتہ کی کیا اور راہب نے آندہ ہازا سید العالمین ہازا رسول رب العالمین یہ تے جہانہ دا سردار ہے پورے جہانہ دا رسول ہے اگے کیا فرمایا یبعثہ اللہ رحمت للعالمین اللہ نے انہوں رحمت للعالمین بنا کے بھیجا ہے اللہ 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 فقال له اسباغ من قریش ما علمت فقال انکم حی اللہ اکبر کبیرہ وہ پتہ ہے راہب کی آندا ہے میں اپنی آنکھاں نہ ویکھیا ہے فرمایا لم یبین شجر ولا حجر الا خر ساجدا ولا یسجدان الا لنبی راہب آندا ہے جدوں اے قافلہ آ رہا سی میں اپنی اکھاں نہ ویکھیا درختاں پتھراں نو شجراں نو حجراں نو وہ سارے دے سارے سجدے چ ڈگے سن تے میں انجیل چ پڑھیا سی جڑا آخری نبی آئے گا نا انہوں درخت بھی سجدہ کرن گے تے نبی علیہ السلام جتھے بیٹھے نے نا وہ درخت دیاں ٹہنیاں بھی جھکیاں سن کہنے لگے تھانوں نظر نہیں آوندا ٹہنیاں بھی محمد نو سجدہ پہ کردیاں یہ راہب کہہ رہا ہے تے نبی علیہ السلام فرماندے نے مکے چ میں اس پتھر نو جاندا سا جڑا پتھر مینوں سلام کردا سی وہ اج بھی پتھر مکے چ موجود ہے تے اما جی آمنہ کی کہندیاں نے پتہ جی اما جی آمنہ آندیاں نے جدوں مینوں اللہ نے آس امید نہ کیتا نا تو میں جتھوں دی ننگ دی جانی سا پتھر بھی منو سلامہ کر دے سا تے اللہ نے میرے چو ایک نور پیدا کیتا سبحان اللہ سبحان اللہ جدے نال کیسر و کسرا دے محلات روشن ہو گئے اے آقا دے آن تو پہلے دیاں گلہ دس رہے ہیں کہ نبی علیہ السلام اجے آئے نہیں تورات گلہ پہلے انجیل دیاں گلہ پہلے تھانو پتہ ہے نا آقا جے آئے نہیں آپ دے آن تو 50 دن پہلے ابرا نے کہا حملہ کیتا سی کیدے تھے پتہ جی بیت اللہ تھے بیت اللہ تھے خانہ کعبہ تھے اللہ نے پھر کنوں بھیجیا سی
अलम तरा कैफ फ़अल रब्बुका बिअस्हाबिल फील अलम यजअल कैदहुम फी तज़लील व अरसल अलैहिम तैरन अबाबील तरमीहिम बिहिजारतिम मिन सिज्जील फजअलहुम कअस्फिम माकूल। अल्लाह ने कहा अबाबीलो आ जाओ जुंडा दे झुंड। तो उथे सरदार अब्दुल मुतलब दे ऊँट चुगन रहे सन। वो अबरा ने आन के ना सरदार अब्दुल मुतलब दा 200 ऊँट सी उन्होंने घेरा पा लिया। सरदार अब्दुल मुतलब नूं पता लगा, कहन लगे अबरा आ मेरे ऊँट भी मेरे हवाले कर दे। वो आंदा मैं तेनू बड़ा अकलमंद दना आदमी समझना सा, तू चौर ही है सरदार है, पर तेरी ते कोई अकल वाली गल नहीं। तेनू अपने ऊँटां दी पई है ते बैतुल्लाह दा फिक्र ही कोई नहीं। ते सरदार अब्दुल मुतलब ने जवाब दिता, अबरा सुन ले, ऊँटां दा मालक मैं वां ते बैतुल्लाह दा मालक अल्लाह है। सुभान, बैतुल्लाह दा मालिक अल्लाह है, ऊँटां दा मालक मैं वां ते बैतुल्लाह दा मालिक कौन है? अल्लाह है। ऊँट मेरे मेरे हवाले कर दे, तू जाने ते बैतुल्लाह वाला जाने। उथों आए सीधे बैतुल्लाह दी अंदर सरदार अब्दुल मुतलब ते आन के ना बैतुल्लाह दी इस तरह करके कुंडी फड़ लेंदे ने। कुंडी फड़ के खड़कान लग पे, अल्लाह मैं तेरे घर दा दरवाजा खड़का के टुर चले आऊं, ऊँट मेरे सन मैं लैके आ गया, हुण बैतुल्लाह तेरा है, दियां हिफाजतां तू ही करनियां ने। ये गल कह के ते परा सफा दी पहाड़ी ते चढ़ के खलो गए। फिर जद्दे लो आईयां ने अबाबीला, फरमाया नी अबाबीलो अपनियां चुंजां च ते 2-2 पंजियां च कैंकर ललो ते जाके तरमीहिम बिहिजारतिम मिन सिज्जील इन्हां हाथियां दे उत्ते सुट दिओ। अल्लाह साडियां छोटियां छोटियां कैंकरियां ते एडे एडे वड्डे हाथी एक ही करनगियां। फरमाया कैंकरियां सुटना थोड़ा काम है, ना कैंकरियां नू एटम बम बनाना मेरा काम है। फिर जिथे जिथे डिगदी सी ना हाथी ढेर ही हुंदे जांदे। आ जिहड़ा अबरा सी ना कैंकरी वजी इत्थे बांह लथ गई, इधर वजी वो भी बांह लथ गई, लत्तां भी लथ गई, सिर्फ धार इन्ना को प्याज रह गया। रब ने कहा उत्तों करके फिर कैंकर मारिया, उत्थे ही दफन हो गया, मर गया, जहन्नम रसीद हो गया। ये आका दे आन तो पहले की गल करना। ते अल्लाह ने सारे हालात वेख के ना इस कौम ते मैनू तरस आ गया, और थोड़े ते रब नू तरस आ गया। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। वाह कुरान, अल्लाह ने मैं उन्होंने थोड़े ते एहसान किया। आखा दित्तियां ने थोड़ा एहसान जे, बोलो उन्होंने पूछो जिदियां आखा को नहीं, एहसान है कि नहीं? कान दिते ने, एहसान है कि नहीं? ओए अकलो खिरत दा खजाना दिता है, दिमाग, एहसान है कि नहीं? उन्होंने पूछो जेडे पागल ने। एक एक नेमत का शुक्रिया अदा करना चाहिए ना, ते पूरी जिंदगी सजदे च डिगे रहिए तो शुक्र अदा नहीं कर सकते। लेकिन असी अखा उन्हें दित्तियां ने उठाने 11 वाला, हाथ उन्हें दिते ने जाके गैर की ढेरी ते चुकने, दही बई पेशानी उन्हें दिती है चुगाने गैर की दरते हैं, पैर उन्हें दिते ने चल के गैर की ढेरी ते जाने, जबान उन्हें दिती है गुण गैरां दे गाने। क़यामत नूं रब ने पूछ लिया भी नेमतां ते मैं दित्तियां ने, इस्तेमाल गैरां वास्ते करदा रहा, की जवाब देंगे? बोलो की जवाब देंगे? अल्लाहु अकबर। अल्लाह ने तेरे बाडी दियां नेमतां एक पासे, जिहड़ियां बाडी दियां कोई नेमत बाडी का जिहड़ा मटीरियल जाया हो जाए कि तो लभदी जे, बोलो तो सही। आ गुर्दे फेल हो जाए ना, गुर्दे कहते ने गुर्दा पवाना जे, किन्ने पैसे लगन जी? 35 लाख रुपया लगेगा, 40 लाख रुपया लगेगा।
اکھ ایک بندے دی ضائع ہو گئی امریکہ چ پوا کے آ پتھر دی اصل نہیں آندا 26 لاکھ لگ گیا انہوں کیا بھی وہ کیویں جی خرچہ ہی بڑا ہے ڈالر ہی بڑا مہنگا ہو گیا اج تو کئی چیر پہلو دی گل دسنا پیا میں کہا نظر آتا ہے نہیں 26 لاکھ لا کے بھی نظر نہیں آتا تو جنہیں سارا کچھ مہر چ دے چھڑیا وہ بھی کبھی شکریہ ادا کیتا وہ بولتے نہیں وہ بھی کبھی شکریہ ادا نعمت ایک پلڑے جہاں باڈی دیا جنہ کا جوڑ توڑ کو نہیں یہ ضائع ہو جائے نہ نبی دی دکانوں لب دیے نہ ولی دی دکانوں لب دیے جا پوری کائنات دے ولی کٹھے کرو انہوں نے کہو ایک آنکھی بنا دے اللہ اللہ نے پھر دنیا دیا نعمتاں بھی ایک پاسے رکھ پھل نے امب انگور نے امار کیلے نے انار ہے موسمی ہے بول دے نہیں مالٹے نے وہ بولو تو صحیح کو ایک پھل ساریاں نعمتاں ایک پلڑے دے اندر رکھو تے قرآن آندا ہے وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ علیکم اذ کنتم آداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمتہ اخوانا ساریاں نعمتاں ایک پلڑے تے نعمت مصطفیٰ پوری دنیا دیا نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ کر سکتی ہیں بولے آجے ساڑھے سعید الفت فیصلہ آبادی شاعر گزرے نے اللہ انہاں دی قبر نو جنت دا بگیچہ بن آندے نے تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کا اتے پیندیا تریل تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤں دیاں نی شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے صدا رہن والی جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے اللہ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری بھائی ناصر ادھر میرے حلوے فرماندے ہوندے سن رحمت اللہ علیہ آیا مزمل آیا مدثر تو آیا یاسین آیا دردی پکھی آندہ ساکی تسی آندہ بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا اے قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا اللہ اکبر اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی اے پیغمبراں تو زمین والے دی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبراں تو جدی ملے نہ مثال جاگے اندر کوئی نکل ویکھے بار اندراں تو حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبراں تو اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے انو پیغمبر دا تابعدار بنائے انشاءاللہ اگلا جمعہ جڑا ہے نا وہ 12 ربیع الاول نو آ رہے ہیں پتہ ہے نا تو انو اشتہار تھوڑے سامنے لگا ہے اگلے جمعے انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا سفر آخرت پھر اس تو اگلا جمعہ جڑا ہے اتھوں میں شروع کراں گا کہ پیغمبر دنیا تے آئے پھر آپ دا نام مبارک رکھیا گیا اما جی حلیمہ آئیاں لین واسطے آپ دے بچپن دے سارے واقعات جڑے نے وہ انشاءاللہ بیان کیتے جان گے پھر اس تو اگے انشاءاللہ سیرت سے مضمون اگلا جڑا ٹاپک ہے وہ 12 ربیع الاول چھٹی دا دینے تے اپنے نال ساتھیاں نو بھی لے کے آؤ ہر بندہ اپنے نال 2-2 3 بندے 4 بندے لے آیا کرو تاکہ مرکز جڑا آباد ہوئے آج جدو لوکاں دے آن دا ٹائم سی ادو بارش بڑی بہت زیادہ آ گئی تو ساتھی جڑے نے کام آئے نے اللہ تعالیٰ تھوڑا آنا قبول فرمائے میری ماما بہنہ دا آنا قبول فرمائے
اور تھوڑے سارے دا تعاون کرنا اللہ قبول فرمائے۔ وآخر دعوانا